جیڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت جیڑا بیمار عربی دا جڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت ہے جڑا گدی ہے زلفیں داری حالی کیا ضرورت منگڑ کولو جدا پہلے تھی رج ویندے فقیریں دا منگڑ کولو جدا پہلے تھی رج ویندے فقیریں دا جتھاں اتنی نایاب صدا دی کیا ضرورت جتاں اتنے عنایت ہے صدا دی کیا ضرورت جڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت جڑا وسیدے میرے دل وچ میں حال کیوں دیواں جڑا وسیدے میرے دل وچ میں حال کیوں دیواں میں کو پیغام دیوانوں ہوا دی کیا ضرورت جڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت تہاڈے ایک جار تیرا کا سورج وجہ سے تہاڈے ایک جار تیرا کا سورج وجہ سے نبی ہوں دے علی کی دے قضا دی کیا ضرورت جڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت بیماری وچ دیکھو ہر دم جیویں دیدار آقا دا بیماری وچ دیکھو ہر دم جیویں دیدار آقا دا انجے عاشق کو زندگی بھر شفا دی کیا ضرورت جڑا بیمار عربی دا دوا دی کیا ضرورت
جکو تیبہ ملے مدفن دیدار مصطفیٰ تھی میں جکو تیبہ ملے مدفن دیدار مصطفیٰ ہووے ظفر